گل کردے آں پنڈ دے لمبڑداراں دی۔ پنڈ دے لمبڑدار پنڈ دی پہچان ہوندے نیں۔ اوہ انصاف، بندوبست تے لوکاں دے حقاں دی رکھوالی کردے نیں۔ اور ایس پنڈ وچ دو نمبردار نیں، چوہدری طارق محمود گجر نمبردار صاحب تے خالد محمود سراہ نمبردار صاحب۔ دسدے جاندے آں کہ پنڈ دے نمبر 540 نال لگن والا لفظ سراہواں ایہناں دے ناں دی بدولت ہی پیا ہے۔ سراہ برادری پنجاب دی اوہ برادری ہے جیہڑی محنت، غیرت تے صبر نال اپنی پہچان بناندی رہی ہے۔ ایہناں دے ہتھاں دی کمائی عزت، دیانت تے سچائی دی گواہی ہے۔ ایس پنڈ وچ سراہ پاکستان بنن توں پہلاں دے باشندے نیں۔ مسجداں تے مدرسے نہ صرف عبادت دا مرکز ہوندے نیں، بلکہ علم، اخلاق تے معاشرے دی ترقی وچ وی بہت وڈا کردار ادا کردے نیں۔ ایتھے ہر بندہ نہ صرف رب نال جڑدا ہے، بلکہ اپنی پہچان، ادب تے انسانیت نال وی جڑدا ہے۔ ایس پنڈ وچ چار مسیتاں نیں اور اک مدرسہ، جتھے پنڈ دے بچے دینی تعلیم حاصل کردے نیں۔ خیر البشر سوسائٹی اک ایسی تنظیم ہے جو لوکاں دی خدمت، ضرورت منداں دی مدد تے سماجی بھلائی لئی کم کردی ہے۔ ایتھے ہر پروجیکٹ محبت، نیکی تے انسانی جذبے نال سر انجام دتا جاندا ہے، تاکہ وسیب وچ خوشحالی، تعلیم تے صحت نوں سب لئی عام کیتا جائے۔ رمضان گجر صاحب فری ڈسپنسری نوں بہت ودھیا ڈھنگ نال چلا رہے نیں۔ راشن تقسیم کیتا جاندا ہے۔ پنڈ وچ لائٹنگ دا انتظام وی خیر البشر ویلفیئر سوسائٹی نے کیتا ہویا ہے۔ پنڈ دی اک بہت معتبر شخصیت، یونائیٹڈ بائیکس ایجنسی دے ڈیلر چوہدری سرور کسانہ صاحب اس کم وچ بہت ودھ چڑھ کے حصہ لیندے نیں۔ پنڈ نوں فری ایمبولینس the service وی چوہدری سرور کسانہ صاحب نے دتی ہوئی ہے۔ اس توں علاوہ ماسٹر بشارت، ماسٹر مبشر علی رضا، سردار احسان عرف شان گجر، عدنان گجر، میاں ابرار بٹو، وقاص پٹھان، چاند بٹو، حافظ راشد، شفیق جٹ تے بابر جٹ، ایہہ سارے نوجوان اس تنظیم دی کامیابی وچ اپنا بھرپور کردار ادا کر رہے نیں۔ اس پنڈ وچ احمد کنکریٹ دے ناں تے اک فیکٹری وی ہے، جتھے تہانوں بالکل تیار چھتاں ملدیاں، جتھے علاقے دے بہت سارے لوکاں نوں روزگار دا سلسلہ وی ملیا ہویا ہے۔ مسجد دے سجدے ہون یا قبرستان دیاں خاموش دعاواں، اس زمین دا اک اک ذرہ آخرت وچ گواہی دئے گا۔ دنیا وچ جیہڑے لوک اللہ دا گھر بناندے نیں اور لوکاں دی آخری آرام گاہ بناندے نیں، آخرت وچ ایہناں لئی وڈے انعام رکھے گئے نیں۔ اس کم لئی جناب میاں عباس بٹو صاحب نے 2 کنال رقبہ عطیہ کیتا ہے، جتھے جنازہ گاہ بنایا ہویا ہے۔ اللہ پاک ایہناں دی ایہہ نیکی قبول فرمائے۔ آمین۔